الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. برادران اسلام، میں اس وقت جس مقام ذی شان نو تھوڑے گوشت فرمایا قرآن مجید دی مشہور و معروف سورت سورہ فاتحہ اور اس دا آخری مقام اللہ پاک نے اس سورت کے اندر اپنے بندے نو اپنی بارگاہ کے اندر طلب اور سوال دا ایک بہترین انداز وچ طریقہ بیان فرمایا کہ انسان ہر وقت زندگی دے ہر لمحے اور ہر ساعت ہر گھڑی دے اندر اپنے پروردگار کو لو ہر چیز طلب کرتا رہے. جدو ادب دے نال احترام دے نال اپنے رب کو لو طلب کرے گا، اللہ پاک نے فرمایا کہ میں اس نو عطا کروں گا. وہ میرے کو لو منگدا رہے، میں انہوں عطا کرتا رہوں گا. تو اس مقام تے اللہ پاک نے اپنے بندے نو اس سے بات دا سوال دا طلب دا ایک بہترین طریقہ جو ہے وہ بتلایا اور سکھلایا ہے کہ میرے بندے اگر میرے کو منگنا ہے تو اس طریقے نال طلب کر منگ. جدو اس طرح طلب اور منگ کریں گا تو میں تیری ہر منگ نو ہر طلب نو پورا فرماواں گا. تو اج دا عنوان اور موضوع ہے سیدھا رستہ. اسیں
کتاب و سنت چو تلاش کرنا ہے کہ سیدھا رستہ کیا ہے، جس نو عربی زبان دی اندر صراط مستقیم آکھدے نے، اور ہر وقت آدم علیہ السلام دا بیٹا اپنی نماز دی اندر دعا کرتا ہے کہ اہدنا الصراط المستقیم، اے اللہ مینوں صراط مستقیم دکھلا۔ اس کائنات دی اندر ہر فرد، ہر بشر اس بات دا دعویٰ کرتا ہے کہ میں ہی نجات یافتہ، میرا مسلک جو ہے مسلک حقہ ہے، اور میں ہی ناجی فرقہ ہے، باقی سارے تمام مذاہب اور مسالک جو نے وہ باطل نے۔ ہر انسان دا یہ دعویٰ ہے، ہر مکتب فکر دا یہ دعویٰ ہے، وہ مسلم ہو یا غیر مسلم ہو، ہر فرقہ دعویٰ رکھتا ہے کہ میں ہی نجات یافتہ، میں ہی ناجی گروہ ہاں، باقی سارے دوزخی گروہ نے۔ قرآن مجید نے فرمایا کہ کلو حزب بما لدیہم فرحون، کہ ہر فرقہ، ہر گروہ جو ہے وہ اس خوش فہمی وچ مبتلا ہے کہ میں ہی ناجی ہاں، باقی سارے جو ہے وہ ناری نے۔ اور مسلمانہ دے جتنے بھی فرقے نے، ہر فرقے دا بھی یہ دعویٰ ہے کہ میں ناجی گروہ ہے، باقی سارے دوزخی نے۔ اس بات نو یہ دیکھنا ہے کہ آیا کہ ناجی کون ہے اور ناری کون ہے، منعم علیہم کون لوگ نے اور مغضوب علیہم کون لوگ نے، صراط مستقیم تے کون لوگ نے اور صراط جہیم تے کون لوگ نے۔ اس بات نو کتاب و سنت دی روشنی دی اندر سمجھ رہا ہے۔ تو اللہ پاک نے اپنی مقدس کتاب دی اندر اس بات نو برملا بیان فرمایا ہے کہ صراط مستقیم تے کون لوگ نے اور صراط جہیم تے کون لوگ نے۔ دعویٰ کرنو تو ہر فرقے دا یہ دعویٰ ہے، اگر دعویٰ اس دا سچا ہے تو پھر اپنے دعوے دے مطابق دلائل پیش کرے۔ اگر دعویٰ اتنا بڑا اونچا ہے، اس دے عقائد، اس دے اعمال جو نے وہ دعوے دے مطابق نہیں، تو پھر سمجھ لو کہ وہ آدمی نجات یافتہ نہیں۔ اللہ پاک نے اس مسئلے نو مختلف انداز وچ قرآن مجید دے مختلف مقامات تے متعدد مقامات تے اس نو بیان فرمایا ہے۔ قرآن مجید دا اگر مطالعہ کریے تو پھر یہ پتہ چلتا ہے کہ صحیح صراط مستقیم تے چلنے والے کون لوگ نے اور صراط جہیم تے چلنے والے کون لوگ نے، کیڑے لوگ نے جنہ دی اللہ پاک نے اپنے انعامات فرمائے نے، اور انہاں دا رستہ صراط مستقیم دا رستہ سی۔ قرآن مجید دا پارہ 5 سورہ نساء جو ہے اس دی اندر اللہ پاک نے بیان فرمایا ہے۔ اس عنوان نو اور موضوع نو اپنے ذہن نشین فرما لینا کہ اج دا عنوان اور موضوع ہے سیدھا رستہ، یعنی صراط مستقیم، کہ صراط مستقیم کیا ہے اور سیدھا رستہ کیا ہے۔ اللہ پاک کو دعا بھی فرماؤ کہ اللہ پاک ہر مسلمان نو، ہر برادر نو، ہر بزرگ نو، ہر کلمہ گو نو صراط مستقیم عطا فرمائے۔ تو اس واسطے سورہ نساء تے پارہ 5 جو ہے اللہ پاک نے اس دی اندر اس نو وضاحت دے نال بیان فرمایا۔ دیکھیے کہ وہ کون لوگ نے جنہ دے اللہ دے انعامات نے۔ فرمایا والا ہدیناہم صراطا مستقیما، لفظ صراط مستقیم نو ذہن نشین رکھنا۔
اور میں یہ کوشش کرانگا کہ اج دے خطبے دی اندر زیادہ تو زیادہ رب دا قرآن پیش کرا اور پیارے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ والسلام دا فرمان پیش کرا۔ اللہ پاک ہر مسلمان نو کتاب سنت دا عامل بنائے۔ فرمایا والا ہدیناہم صراطا مستقیما ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اب دیکھ لو اللہ پاک نے فرمایا کہ میں انہوں صراط مستقیم عطا فرمائی۔ تھوڑی جواب صراط مستقیم عطا فرمائی ہو کون لوگ نے؟ فرمایا والا ہدیناہم صراطا مستقیما ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ وہ چار طبقات دے لوگ نے جنہاں نو اللہ پاک نے صراط مستقیم دکھلائی۔ انبیاء دا طبقہ اور صدیقین دا طبقہ، شہداء تے صالحین اولیاء اللہ دا طبقہ۔ فرمایا کہ چار طبقات دے لوگ نے جو صراط مستقیم اتے سن۔ ثابت ہویا قرآن مجید چو کہ جس دے پاس رب دی توحید ہے، جس دے پاس اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ والسلام دی تعلیمات ہے، وہی نجات یافتہ لوگ نے جنہ دے کول اتباع رسول نہیں، جنہ دے کول رب دی توحید نہیں، وہ کبھی بھی نجات حاصل نہیں کر سکتے۔ اس واسطے قرآن مجید دی روشنی دی اندر مشرک تے بدعاتی جو ہے نا وہ نجات یافتہ نہیں ہو سکتا، وہ صراط مستقیم تے نہیں ہو سکتا، تمہیں بڑے تو بڑا دعویٰ کیوں نہ کرے۔ آنکھو شاہ جی کیوں وہ کیوں نہیں صراط مستقیم تے ہو سکتا؟ اگر قرآن نو توجہ نال سنیا جے اللہ پاک ہر مسلمان بھائی نو کتاب و سنت دا عامل بنا دے۔ پارا قرآن دا نکل آیا 23واں سورہ یاسین، انہوں با ترجمہ پڑھو گے نا تے انشاءاللہ مسائل حل ہوندے چلے جانگے۔ اللہ پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا کہ آواز آئے گی، عرشہ والا آواز دے گا کہ وَامْتَعَزُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ۔ 50,000 سال دا دینے او قیامت دا دینے جس دی حیبت روئے کہ بچے بھی بڑھے ہو جانگے، او دی حیبت روئے کہ دودھ پلاؤن والیاں اپنے دودھ پیندے بچے بھی چھوڑ دین گیا۔ نبی اکرم صلی اللہ علیہ والسلام نے فرمایا قیامت والے دن اللہ پاک اپنی جلالت وچ آؤں گے تے اپنی جلالت وچ آن کے آواز دیں گے این ملوک الارض این الجبارون این المتکبرون۔ آج زمین دے بادشاہ کتھے چلے گئے؟ کوئی نہیں بولنا۔ یہ زمین دے بادشاہ بڑے بڑے متکبر تے سرکش لوگ کتھے چلے گئے؟ نمرود کتھے آ، فرعون کتھے آ، شداد کتھے آ، بڑے بڑے ظالم جڑے نے وہ دنیا تے بادشاہ بننے والے آج کتھے چلے گئے؟ حضور فرماندے نے قیامت والے دن کوئی آواز نہیں دے گا، کوئی نہیں بولے گا، انبیاء خاموش، اولیاء خاموش،
اتقیا خاموش، صلحاء خاموش، اولین خاموش، آخرین خاموش، بالکل خاموشی دا عالم ہوئے گا۔ اللہ فرمان کے للہ الواحد القہار، اج ایکو ہی اللہ دی بادشاہی ہے، اور کسی دی بادشاہت نہیں ہے۔ اس دن آواز آئے گی، قرآن نے بیان فرمایا کہ وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، او مجرمو، ظالمو، فاسقو، مشرکو، الگ ہو جاؤ۔ کنہ نالوں؟ نیک لوگا تو الگ ہو جاؤ، تو آڈی صف الگ ہوئے گی، نیک لوگا دی صف الگ ہوئے گی۔ ایک قیامت والے دن آواز آئے گی، اور اللہ پاک نے فرمایا کہ اس دن اے حکم آئے گا کہ الگ ہو جاؤ مجرموں۔ کیوں؟ علم احد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین وَأَنِ اعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ۔ اے بنی آدم، میں تواڈے کولوں اے وعدہ نہیں سی لیا، اے عہد نہیں سی لیا، کہدا علم احد الیکم یا بنی آدم لا تعبدوا الشیطان، اے آدم دیو پترو تسی شیطان دی عبادت نہ کرو۔ اے اللہ نے وعدہ لیا سی تواڈے کولو، تسی شیطان دی عبادت نہ کرو، تسی شیطان دی پیروی نہ کرو۔ کیوں؟ انہ لکم عدو مبین، شیطان تو تہاڈا کھلم کھلا دشمن ہے۔ اور میں تانوں یہ بھی بات آکھی سی کہ وَأَنِ اعْبُدُونِي، اللہ دے قرآن تو قربان جاما۔ اب ایک کھنا مسئلہ بیان فرمایا کہ سدھا رستہ کیے، نجات یافتہ کون لوگ نے؟ وَأَنِ اعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ، تسی میری ہی عبادت کرو۔ میں تانوں یہ بات آکھی تھی تسی میری ہی عبادت کرو، اپنی جبین نو، اپنے پیشانی نو، اپنے متھے نو، اپنے سر نو میرے سامنے خم کرو، میرے علاوہ کسے غیر دے سامنے اپنے جبین نو نہ جھکاؤ، منگو تے میرے کولو منگو، میرے علاوہ کسے غیر کولو ما فوق الاسباب نہ منگو۔ جے میں عطا کرن دیاما تے کوئی روکن والا نہیں، او میرے بندے جے میں روک لما تے دنیا دا کوئی بندہ عطا کرن والا نہیں۔ اس واسطے میں آکھیا سی وَأَنِ اعْبُدُونِي، میری ہی عبادت کرو، مجھے ہی سے طلب کرو۔ وَأَنَّ هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ، یہ ہوئی سدھا رستہ ہے۔ اللہ دی عبادت کرنا، او دے سامنے اپنے سوال نو رکھنا، او دے کولو طلب کرنا، ایک یہ صراط مستقیم تو سدھا رستہ۔ اس واسطے انبیاء علیہ السلام دا یہ ہوئی عقیدہ۔ اس واسطے نبی پاک دی حدیث جگہ دے پیر و مرشد دا فرمان فرمایا، آدم دیا پترا تینوں ضرورت پہ جائے نا کسے چیز دی طلب کرنی ہوئے تو کہدے کولو منگنا ہے؟ وَإِذَا سَأَلْتَ فَاسْأَلِ اللَّهِ، سوال کریں تے اپنے رب کولو سوال کریں، منگے تے اپنے رب کولو منگے، تے بالکل منگدا او دے کولو مول نہ سنگی۔ وَإِذَا سَأَلْتَ فَاسْأَلِ اللَّهِ، سوال کرے تے اپنے رب کولو
سوال کری۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے او میرے مرید اگر جتی دا تسمے دی بھی ضرورت پیش آ جائے نا او بھی اپنے رب کو طلب کرے۔ تفسیر خازن پڑھ رہا سا تے او دے حاشیے ہوتے ہے واقعہ لکھیا ہے کہ پیغمبر دا، وہ پیغمبر کون ہے؟ سلیمان علیہ السلام پیغمبر ہے، قدر نبی رب دا، تے اللہ پاک نے اس نے بہت بڑی حکومت سلطنت عطا فرمائی۔ اے او نبی ہے جن نے رب کو دعا فرمائی سی، رب حب لی ملکا لا ینبغی لأحد من بعدی، اللہ میں نے ایسی بادشاہت عطا فرما کہ میرے تو بعد کسی نے بھی یہ بادشاہت نہ ملے، ایک مثالی بادشاہت ہو گئی، ایسی حکومت عطا فرما میرے تو بعد یہ حکومت اور کیوں نہ ملے۔ اللہ نے سلیمان نبی دی دعا قبول فرمائی۔ یہ وہ پیغمبر ہوا اللہ پاک نے موتی کر دیتی، جنات موتی کر دیتے، انسان موتی بنا دیتے، بہت بڑی سلطنت حکومت سلیمان علیہ السلام نے عطا فرمائی۔ ایک دن کیڑی چونٹی جو ہے نا وہ چلی پیغمبر دی خدمت دی اندر حاضر ہونے واسطے۔ علامہ خازن نے لکھیا ہے آندھی میں پیغمبر نال ملاقات کرنی ہے تے کوئی تحفہ لے کے جاواں۔ ایک سکا بیر جو ہے نا وہ اس چونٹی نو ملیا تے بطور تحفہ تے ہدیہ لے کے نبی دی خدمت وچ پہنچ دی۔ چونٹی ہلکی ہے تے بیر وزنی، اللہ پاک نے فرمایا ہوا نو حکم دیتا ذرا تعامن تو کرے اس چونٹی نال کہ بیر وزنی ہے تے چونٹی ہولی ہے ہلکی ہے، تعامن کر۔ تعامن کیتا تے ہوا جڑی ہے نا تھوڑا تھوڑا تکا لاؤندی چونٹی نو لے کے نا سلیمان دی خدمت پہنچی۔ ہن چونٹی پیغمبر دے سامنے کھڑے تے جا کے نا سکا ویر پیغمبر دی خدمت وچ پیش کیتا ہے، اے تحفہ لے لو اللہ پیغمبر۔ سلیمان علیہ السلام نے وہ تحفہ قبول فرمایا۔ اج تو ہدیے تے تحفے نو پتہ ہی نہیں نا وہ دی قدر و قیمت کی، انسان جاندا ہی نہیں تے اس عمل نو بھی اسی ترک کر دیتا ہے، ہدیہ تے تحفے دا عمل جو ہے۔ حدیث پڑھ رہے سا جگہ دے پیر و مرشدی، رب دی سوں نبی دے ایک فرمان تے عمل ہو جائے نا تے معاشرے دی بہت بڑی اصلاح ہو سکتی، ایک فرمان تے عمل ہو جائے۔ حضور فرماندے نے میرے متیو میں تانوں ایک ایسا عمل نہ دسا جے نال تہاڈی آپس وچ محبت پیدا ہو جائے۔ یا رسول اللہ دسو اج اسی محبت دا فقدان ہے کہ مسلمان دے خون دا پیاسا، مسلمان دی عزت تے آبرو نو مجروح کر رہے ہیں، پڑوسی دی پڑوسی نال نہیں بندی، کلمہ گو دی کلمہ گو دے نال نہیں بندی، ایک دوسرے نال عداوت نفرت تے بغض تے حسد تے بغض تے کینہ جو ہے اپنے دل وچ رکھی بیٹھا ہے، محبت نام دی چیز ہی کوئی نہیں اس دے دل وچ۔ حضور فرماتے ہیں ایسا عمل نہ دسا جے نال تہاڈی آپس وچ محبت ہو جائے۔ یا رسول اللہ دسو میرے نبی دا فرمان فرمایا تہادو تہابو، میرے امتی ایک دوسرے نو آگے توبے تحت دیا کرو۔ میرے نبی کا فرمان اپنا نہیں، آپ میں ایک دوسرے نو توبے تحت دو دے آ کر اور مارے جب ایک دوسرے نو توبے یہ ہو گیا تو آپ سے محبت پیدا ہو رہا ہے۔ ہم نبی صلی اللہ علیہ وسلم نے بتلایا انہیں کی جڑے چھوٹا میرے پہ مدد میں چاہیے تو پیغمبر قبول ہوا کہ وہ رخصت ہونے لگی نا سلیمان نبی آندے نے، علامہ خازن آندے نے کہ سلیمان علیہ السلام نے کیوں کہ بارک کی حالت من حاجت، کوئی حاجت آئے تو دس تر کر میں تینوں عطا کردا۔ اللہ پاک نے سب بڑی سلطنت بادشاہ عطا فرمائی، مانگ میرے کو کی منگے تو کی باندھی پیغمبر نو مکالمہ پائی کر دیے پیغمبر دے سامنے آندی ہے سلیمان نبی جے تو آنا کہ میرے کو منگنی میں تینوں عطا کر تو بڑا بادشاہ ہے دنیا دا، پر گل سن انتا عاجزون، تیرے کو کی تو خمدن والے وہ تو خدا دے تیرے کو لو مکی منگا۔ پیغمبر دا وہ چونٹی اللہ نے بڑی حکومت بڑی سلطنت آئیے اللہ کا من حاجت چونٹیاں دیے پیغمبر انتا عاجزون، تو عاجز دے تیرے کو لو کی منگا، میں تو دے کو لو منگا گی جیڑا تینوں بھی عطا کردا ہے۔
ہوں لوگ کہن گے چوبا بڑو دی آدھی میں رب جوا کسی کو منگ دی یہ گل کہن گے نا ذرا عقیدہ اس چونٹی دا اللہ نے اس کو بھی عقیدہ صحیح عطا فرمایا ہے آندھی انت عاجزن تو عاجز تیرے کو کی منگا پیغمبر آندا دیکھ بڑی سلطنت منگ میں تینوں عطا کر دیا چونٹی آندھی ہے نبی سلیمان پھر دو چیزیں مرے کیا آندھی ہے زد پہ رزق و عمر قربان جا میں چونٹی بھی پیغمبر دا دربار جے بڑی نہیں اللہ دا نبی پیغمبر ہے بہت بڑی حکومت ہے آندھی ہے زد پہ رزق و عمر کہ سلیمان میرے رزق وچ اضافہ کر دے تے میری عمر وچ اضافہ کر دے میرا رزق بڑھا دے تے میری عمر بھی بڑھا دے عمر لمبی کر دے پیغمبر حیران ہو گیا آگئے چونٹی ہے دوویں چیز میرے رب دے اختیار وچ نے میرے اختیار وچ کوئی نہیں تے چونٹی آنی ہے پھر تیرے کولوں کی منگا جدوں ہر چیز دا مالک مختار حوالہ ہے تے میں جیڑا تینوں عطا کردا ہے وہ مینوں بھی عطا کردا اس واسطے چونٹی نے بھی یہ عقیدہ بنایا کہ رب دے سوا کوئی بھی کچھ عطا کرنے والا نہیں ایک کتاب دی اندر میں پڑھیا کہ سلیمان علیہ السلام نے آخیا بڑی حکومت عطا فرمائی ہو میں تیرے مخلوق دی دعوت کرنی میں انہوں روٹی دینی ہے دعوت کرنی دعوت دے دیتی تے جنات کھانا پکاؤں تے لگ گئے کئی میلہ تک دیگا پکی جانا کھانے کا اہتمام کیتا سلیمان علیہ السلام مفسرین مورخین نے لکھیا کہ ہر اللہ دی تعداد وچ جدھر نظر پئی کھانا ہی کھانا نظر آیا جنات نے کھانا پکا دیتا بھی فرماندے نے سمندر چو ایک مچھلی نکلی وہ آندی ہے سلیمان نبی تو مخلوق دی دعوت کیتی ہے مینوں بھی پتہ کلو میں کھانا کھانا آکھیا تو کھا تے اس مچھلی نے ایک ہی لقمہ سارے کھانے کا کر لے پیغمبر حیران ہو گیا مچھلیاں دی اس سے رب العالمین رب المسلمین نہیں رب المومنین نہیں رب العالمین سب روزی عطا کرنا اس واسطے طلب کرنا تے کہ دے کولوں اپنے رب کولوں یہ منگنا جو ہے نا یہ ہوئی صراط مستقیم کولوں منگنا اس واسطے اللہ پاک نے صراط مستقیم دا تذکرہ قرآن وچ بیان فرمایا آ ویکھ لو 7واں پارہ قرآن مجید ونوں کدی پڑھ لیا کرو صبح اٹھو تو نماز فجر دی پڑھ کے نا تے باوضو رب دا قرآن کھو کے قرآن کولوں سبق لیا کرو خبرہ لیا کرو اج مسلمان جو ہے نا نہ فجر نماز پڑھتا 7 بجے 8 بجے 9 اٹھیا تے چہرہ بھی نہیں دھوتا غسل بھی نہیں کیتا تے اٹھ دیا نال ہی اخبار ویندا ہے تے حال یوٹا تو من اخبار الیوم اج دے دن دی تازہ خبر کیا ہے نوائی وقت پڑھتا ہے خبر پڑھتا ہے جڑتا ہے اللہ تیرو ہدایت عطا فرمائے صبح اٹھ کے رب دا قرآن پہ آکر تے پان بولو خبراں لے آ کر مستقبل دی خبراں کیے تے ماضی دے واقعات کینے تے حالات دے حال دے واقعات کیے قرآن ایک خبر کھول کھول کے بیان کرتا 7ویں پارے وچ رب نے بیان فرمایا کہ انبیاء علیہ السلام کا رستہ بھی صراط مستقیم فرمایا وَتِلْكَ حُجَّتُنَا قرآن سن لو قرآن کے نور کے نال اپنے سینے منور کرو اللہ پاک عمل توفیق عطا فرمائے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَٰلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَإِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَيُونُسَ وَلُوطًا وَكُلًّا فَضَّلْنَا عَلَى الْعَالَمِينَ
یہ سارے نبیاں دے نام لے کے رب نے فرمایا ہے وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ صراط مستقیم پہ سارے نبی کس رستے تے سن؟ صراط مستقیم تے۔ آدم تو لے کے بڑے بڑے مشہور و معروف پیغمبر اللہ فرماتے ہیں سارے دے سارے صراط مستقیم تے سن، انہاں سارے دا رستہ سیدھا رستہ سی۔ ایک نبی اور آیا، کون؟ عیسیٰ علیہ السلام۔ آکھے او بڑی اسرائیل میں تو انہوں ایک پیغام دے رہی ہے۔ مسیح علیہ السلام کیڑا آندے نے ان اللہ ربی و ربکم، اے بنی اسرائیل میرا رب تے تہاڈا رب آسمان والا ہے۔ عقیدہ بنایا کہ اسی رب نہیں، رب کون ہے؟ پرورش کرنے والا کون ہے؟ اللہ۔ ان اللہ ربی وَرَبُّكُمْ فَاعْبُدُوهُ هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ۔ اسے دی عبادت کرو، جدوں میں پکارو عرش والے نو پکارو، یہ صراط مستقیم ہے، یعنی توحید دا رستہ سیدھا رستہ ہے۔ جدو رب نو پکارو گے نا تے تو ہی صراط مستقیم ہوتے ہو، سیدھے رستے ہو۔ آکھو گے سارے نبیاں دا واقعہ سنایا ہے، یہ سنا جڑا ساری کائنات دا سردار محمد الرسول اللہ، آخری نبی دا رستہ کیڑا رستہ سی؟ قرآن مجید نو میں پڑھیا، سورہ یاسین سامنے آئی، اللہ پاک نے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین۔ یہ سارے نبیوں دا سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، انہاں دا کیڑا رستہ سی؟ علی صراط مستقیم۔ جیڑا آخری نبی سی وہ بھی صراط مستقیم ہوتے سی۔ 26واں پارہ سورہ فتح پڑھ لو، اللہ فرماتے ہیں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ عزیز نو فتح مبین عطا فرمائی اور صراط مستقیم عطا فرمایا۔ تھوڑا جا آگے چلیے، اللہ پاک نے یہ ثابت فرما دیتا کہ انبیاء دا رستہ بھی صراط مستقیم اور سارے نبیان دے سردار دا رستہ بھی صراط مستقیم۔ ہن نبی دے صحابہ دا رستہ کیڑا ہے؟ اللہ نے وہ واقعہ بیان فرمایا جدو ایک درخت دے نیچے بیعت لائی نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کو، کیڑی لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اگے فرمایا وَيَهْدِيَكُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا، میرے نبی دا صحابہ دا رستہ بھی صراط مستقیم سی، انبیاء دا رستہ صراط مستقیم، صدیقین دا رستہ صراط مستقیم، شہداء دا رستہ صراط مستقیم، اولیاء دا رستہ صراط مستقیم، سارے نبیان دے سردار دا رستہ
صراط مستقیم، ابو بکر عمر تے عثمان و علی دا رستہ صراط مستقیم، بلکہ نبی دے تمام صحابہ دا رستہ کیڑا ہے؟ صراط مستقیم۔ مشکات شریف پڑھ رہا سا، عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، اے نبی پاک دا بڑا ہی پیارا صحابی ہے۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا، صحابہ بیٹھے ہوئے سن، حضور نے ایک دن فرمایا کہ میرا صحابہ پیلو کھان نو دل کردا ہے، تے عبداللہ بن مسعود اٹھے جلدی نال، درختے چڑھے نہ جدوں تے چھوٹے قد دا صحابی سی، قد بڑا ہی چھوٹا عبداللہ بن مسعود دا رضی اللہ تعالی عنہ، تے پتلیاں پتلیاں پنڈلیاں عبداللہ بن مسعود دیاں، جدوں چڑھے تے پتلیاں پتلیاں پنڈیاں صحابہ نے ویکھیاں تے صحابہ مسکرائے کہ انی تیزی انی چستی جسم دی اندر عبداللہ بن مسعود دے، تمنا اے سی کہ سب تو پہلے وہ پھل اتار کے میں پیش کرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مقتدیاں دی تڑپ ویکھ لا کہ ساڈے امام تے مقتدا تے پیشوا تے رہبر تے پیرو مرشد دا دل کیتا ہے اے پھل کھان نو، تے عبداللہ بن مسعود دی تمنا ہے کہ میں اپنے امام نو سب تو پہلے میں وہ پھل پیش کرا۔ حافظ ابن کثیر دی اللہ قبر منور فرمائے، اے واقعہ اپنی کتاب وچ محفوظ فرمایا۔ صحابہ ادھر مسکرائے تے حضور دی نظر پہ گئی تے فرماتے نے جبرائیل محمد الرسول اللہ دے پاس آ گیا۔ حضور فرماتے نے میرے صحابہ عبداللہ بن مسعود دیاں چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں ویکھ کے مسکراؤن والے ہو، مینوں ذات دی قسم ہے جے دے قبضے دی اندر محمد دی جان ہے، جنت عرشاں والا رکھے گا روے گی، تے جدو نکال کے لے گیا فاطمہ پاویں روندی رہے انہیں واپس بالکل نہیں کرنی۔ اس ذات دی قسمیں عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں ہوئے کہ مسکراؤن والے ہو، مینوں رب دی سو ایک پلڑے دی اندر 14 طبق رکھ دیتے جان، ایک پلڑے دی اندر عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں رکھ دتیا جان، مینوں رب دی سو عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں دا پھر بھی وزن زیادہ ہے۔ یہ بڑی شان والا صحابی ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم، وہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، بہت بڑے فقیہ آدمی سے۔ اے وہی عبداللہ بن مسعود ہے جڑا نماز وچ اتحیات تسی پڑھدے ہو نا، یہ عبداللہ بن مسعود دا اتحیات، ابن عباس کولوں بھی دیگر صحابہ کولوں بھی اتحیات ملدے نے، الفاظ مختلف ملدے نے، پر جڑے الفاظ تسی پڑھ رہے ہو نا نماز وچ، ایسے راوی عبداللہ بن مسعود نے نقل فرمائے۔ عبداللہ بن مسعود آندے نے ایک دن نبی اکرم صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے سن تے اسی بھی بیٹھے ہوئے سن، نبی پاک نے نا اپنی انگل دے نال زمین اتے ایک نقشہ بنایا، جویں استاد شاگرداں نوں پریکٹیکل کر کے دستا ہے، نقشہ بنا کے دستا ہے۔ حضور نے ایک سدھی لکی کھچی، فرما میرے صحابہ ویکھ لو اے کیے ھذا سبیل اللہ، اے اللہ دا رستہ ہے، اے دو کھبے پاسے، فرمایا اے ویکھ لو اے رستے بھی ویکھ لو، دو سجے پاسے دو کھبے پاسے، قربان جمع جڑا نقشہ محمد الرسول اللہ نے صحابہ نے وکھایا۔ فرمایا جڑیاں دو سجے پاسے اس طرح لکیراں نا ٹیڑیاں تے دو کھبے پاسے لکیراں ٹیڑیاں نا، حضور نے فرمایا انہاں ڈنڈیاں اتے انہاں رستے اتے شیطان بیٹھا ہویا جڑا تانوں دعوت دے رہا بلا رہا ہے انہاں رستیاں دی طرف ہے، تے انگل رکھ کے نا وہ سدھے رستے تے سدھے کھاتے۔ حضور نے یہ آیت پڑھی وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا، جڑا سدھا رستہ ہے میرے صحابہ اے جنت دا رستہ ہے، اس رستے تے عرشاں والا بلاوندا ہے، تے جڑے سجے تے کھبے پاسے ڈنڈیاں چل رہیاں نے شیطان دے رستے نے۔ کنے خط کھچے؟ 4، 2 سجے پاسے ٹیڑے، 2 کھبے پاسے ٹیڑے، عبداللہ بن مسعود بیان کر دیں۔
اج چار ہی ڈنڈیاں نے تواڈے سامنے. ایک امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی ڈنڈی جیدی لوگ تقلید کردے نے حنفی امام ابو حنیفہ دی. ایک امام مالک، کنے ہو گئے؟ دو. تیسرا امام شافعی، چوتھا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ اجمعین. یہ چار امام، چار ہی خط میرے نبی نے اس طرح ٹیڑے کھچے. فرمایا شیطان دے رستے نے، رحمان دا رستہ کیڑا ہے؟ وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا. جڑے ٹیڑے رستیاں نو جاؤ گے اے شیطان دے رستے نے، تے جڑا سدھے رستے تے چلے گا اے رحمان دا رستہ ہے. اج لوگ سدھا رستہ چھوڑ کے نا ٹیڑے رستیاں دی طرف پہ گئے، ڈنڈیاں دی طرف پہ گئے. آدھے نہیں ادھروں اسی جنت جانا ہے. او لوگو، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ سن 80 ہجری وچ پیدا ہوئے. کدو پیدا ہوئے؟ سن 80 ہجری وچ پیدا ہوئے. میں نے یہ تو بتلاؤ، جڑا امام سن 80 ہجری وچ پیدا ہویا، 80 سال بعد میرے نبی تو پیدا ہویا ہے، او دا پہلے مذہب موجود نہیں سی. حنفی پہلے 80 سال تو پہلے حنفی موجود نہیں سی. امام مالک سن 90 ہجری وچ پیدا ہوئے. امام شافعی 109 ہجری وچ پیدا ہوئے. امام احمد بن حنبل 164 ہجری وچ پیدا ہوئے. یہ چار امام شافعی، مالکی، حنبلی، حنفی، جڑے لوگ حنفی، شافعی، مالکی، حنبلی بن چکے نے، انہاں امامہ دی تقلید کردے نے مقلد بن چکے نے. اے بتلاؤ انہاں امامہ تو پہلے کیڑا مسلک موجود سی؟ میرے نبی دے صحابہ دا مسلک اہل حدیث. یہ مسلک بعد وچ نے. حنفی بعد وچ پیدا ہوئے، شافعی بعد وچ پیدا ہوئے، مالکی بعد وچ پیدا ہوئے، حنبلی بعد وچ پیدا ہوئے. جیڑے آندے نے بغیر تقلید دے نجات نہیں مل سکتی، سدھا رستہ نہیں مل سکتا. اے بتلاؤ کہ انہاں امامہ تو پہلے جڑے لوگ سن او صراط مستقیم اتے سن یا صراط جحیم اتے سن؟ وہ تو مقلد نہیں سن. اس واسطے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، شاہ ولی اللہ محدث دہلوی نے لکھیا، امام صاحب نو کسی نے مسئلہ پوچھیا، امام جی ایک پاسے رب دا قرآن آ جائے، ایک پاسے تہاڈا قول آ جائے، اسی قرآن منیے کہ تہاڈا قول منیے؟ انہاں فرمایا میرے قول نو چھوڑ کے نا رب دا قرآن لے لو. شاہ ولی اللہ فرماندے نے پھر اے پوچھیا امام ابو حنیفہ نو، ایک طرف تہاڈا قول آ جائے، ایک طرف محمد مصطفیٰ دا فرمان آ جائے، تے آپس وچ متضاد ہون، پھر کی کریے؟ آندے نے اترکو قولے بے خبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ایک پاسے میرا قول آ جائے، ایک پاسے نبی دا فرمان آ جائے، میرے قول نو چھوڑ کے محمد مصطفیٰ دی حدیث نو لے لو. یہ حنفی کیوں نہیں من دے؟ امام ابو حنیفہ دی تقلید کیوں نہیں کر دے؟ انہاں فرمایا میرا قول چھوڑ کے محمد مصطفیٰ دے فرمان نو لے لو. میرا قول غلط ہو سکتا ہے، مصطفیٰ دا فرمان غلط نہیں ہو سکتا. اے امام جی تہاڈا قول ایک پاسے ہوئے، ایک پاسے صحابی دا قول ہوئے، پھر کی کریے؟ آندے نے میرا قول چھوڑ کے نبی دے صحابی دا قول لے لو. کیوں؟ کہ میں مصطفیٰ نو ویکھیا نہیں، نبی دے صحابی نے مصطفیٰ نو ویکھیا ہے. تے نبی دا ادنا بھی صحابی ہوئے نا. پیر عبد القادر جیلانی نے لکھیا ہے نبی دا ادنا تو ادنا صحابی بھی ہوئے، بلال حبشی لے لو رضی اللہ تعالی عنہ. اندنے کہ ساری کائنات دے ولی مل کے نبی دے ادنا صحابی دے مقام نو بھی حاصل نہیں کر سکتے. اے احد پہاڑ جتنا سونا ولی اللہ دے رستے چ خرچ کرے، تے نبی دا صحابی جواں دی ایک مٹھ اللہ دے رستے وچ خرچ کرے.
ਇਹਦੇ ਉਹਦ ਪਹਾੜ ਦਾ ਸੋਨਾ ਇੰਨੀ ਅਹਿਮੀਅਤ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਜਿੰਨੀ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬੀ ਦੇ ਜੌਵਾਂ ਦੀ ਇੱਕ ਮੁੱਠ ਰੱਖਦੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਦਾ ਅਕੀਦਾ ਵੇਖ ਲਓ, ਮੇਰੇ ਕੌਲ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਨਬੀ ਦਾ ਫਰਮਾਨ ਲੈ ਲਓ। ਹਨਫੀਓ, मालकियो, हम्बलियो, शाफियो, जरा तवज्जो करो। कुरान छोड़ के, नबी दा फरमान छोड़ के तकलीद करने वालों, तकलीद दिया जंजीरा तोड़ के मुहम्मद मुस्तफा दे पैरोकार बन जाओ। कारी अब्दुल्ला हफीज, इंसान को गलतियां भी हो जाती है, इंसान जो है खता दा पुतला है। अल्लाह पाक दी जिंदगी दराज फरमाए। बहरहाल फरमाते ने कि मैं हनफी सा ते मैं तकलीद करदा सा ते फिका बयान करदा सा कौल। एक दिन शेखुल कुरान हजरत मौलाना सैयद अब्दुल गनी शाह साहब काबों की वाले, अल्लाह उन्होंने कब्र मुनव्वर फरमाए। वो आंदे मेरे नाल मुलाकात हुई ते तकरीर मेरी सुन के ना शाह जी रो पै। उन्होंने कहा कारी अब्दुल हफीज, अल्लाह ने तेनू कुरान दिता ते मुहम्मद दा फरमान दिता है ते तू कौल पे पढ़ना है। जे कौल पढ़ दिया तेनू मौत आ जाए तो रब दी अदालत में की जवाब देगा। कुरान पढ़, हदीस पढ़, तेनू मौत आए, कुरान पढ़ दिया है, मुहम्मद दा फरमान पढ़ दिया। आंदे शाह जी ने इन्नी गल रखी मेरे जिस्म ते कब की तारी हो, जो दिल से बात निकलती है असर रखती है। आंदे मेरे अंदर इनकलाब बर्पा हो गया और मैं मसले के अहले हदीस को कबूल फरमा लिया। वो लोग ऐसे सन दर्द दिल लोग कि कुरान के अलावा अगर और चीज पढ़ दिया मौत का कोई इल्म नहीं, आ जाए तो रब की अदालत में जवाब की देगा। हनफी बनने वालों, शाफी बनने वालों, हम्बली बनने वालों, मालकी बनने वालों, किसी इमाम की तकलीद न करो, पैरवी करो तो मुहम्मद रसूलुल्लाह दी करो। ये लफ्ज़ मुकल्लिद जो है ना, ये कुरान विच और नबी दे फरमान विच, हदीस विच इंसान ते इस्तेमाल ही नहीं होया। इस्तेमाल होया ते जानवरां ते इस्तेमाल होया। वलल कलाइद, जानवर के गले विच पटा डालना उन्हां दे मुकल्लिद। हिवाना ते इस्तेमाल है, इंसाना ते इस्तेमाल नहीं। अरबी दा शायर आंदा है फाहरब आन तकलीद फाहुवा जलालतुन इन्नल मुकल्लिद फी सबीलिल हालिके। तकलीद तो दौड़, जंजीरा तोड़ के तकलीद के करीब ही ना आई, क्योंकि मुकल्लिद हलाकत के रस्ते ते खड़ा है। मुकल्लिद किहड़े रस्ते ते आ? हलाकत के रस्ते ते। मुत्तबे सुन्नत जो है जन्नत के रस्ते ते खड़ा। ये अब्दुल्ला बिन मसूद दा फरमान से। अब्दुल्ला बिन उमर दी हदीस पढ़ी मिसकाच में, फरमाते ने नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम हजूर ने फरमाया बनी इसराइल दे 72 फिरके ते मेरी उम्मत दे 73 फिरके होने। हजूर दी पेशीन गोई ते हजूर फरमाते ने कुल्लुहुम फिन्नार इल्ला मिल्लतम वाहिदा। सारे दे सारे दोज़ख विच होणगे, जहन्नमी होणगे, मेरे उम्मतियों एक फिरका जन्नती होएगा। हुण मौलवी दी गल नूं की करिए कि सारे ही जन्नत विच जाना। नबी पाक ने फरमाया बनी इसराइल दे 72, मेरी उम्मत दे 73 ते कुल्लुहुम फिन्नार इल्ला मिल्लतम वाहिदा, सवाए एक जमात दे तमाम फिरके जहन्नम विच होणगे। सहाबी ने अर्ज की थी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अब्दुल्ला बिन उमर दी हदीस, मन ही या रसूल अल्लाह, अल्लाह दे नबी दसो जन्नती जमात केड़ी, ओदी निशानदेही करो, ओदी पहचान कराओ। हजूर फरमांदे ने मा अना अलैहि व असहाबी, जिस रस्ते ते मैं ते मेरे सहाबा ने ये हुई जन्नती जमात है। जे मेरे रस्ते, मेरे सहाबा दे रस्ते ते चलणगे ना वो जन्नती होणगे। वाना हादा सिराती मुस्तकीमा, अंबिया दा रस्ता सिरात मुस्तकीम, सहाबा दा रस्ता भी सिरात मुस्तकीम। जेड़े इस रस्ते ते चलणगे वो जन्नती लोग होणगे। ये नहीं आखिया उन्हां दी अखां इहो जिहियां, नक इहो जिहा, वाल इहो जिहे,
جسم ہو جائے نے کی آخیا مان علیہ و اصحابے، جس رستے تے میں تے میرے اصحاب نے، جیڑا اس رستے تے چلے گا وہی جنتی ہوئے گا۔ انہیں ویکھ لو کہ جنتی لوگ کیڑے نے، ہدایت یافتہ لوگ کون نے؟ سن 80 ہجری تو پہلے حنفیاں وجود نہیں ملتا۔ جڑے حنفی اخبار ہیں نا اپنے آپ نو، سن 80 ہجری تو پہلے کوئی حنفی نہیں۔ 1,44,000 صحابہ کی تعداد، کوئی مولوی دنیا جہان دا ایک حوالہ نہیں کسی کتاب چ بخا سکتا کہ نبی دا فلاں صحابی حنفی سی، نبی دا فلاں صحابی شافعی سی، مالکی سی، حنبلی سی، یہ کوئی بخا سکتا نہیں۔ انشاءاللہ اسی بخا سکنے ہاں کہ نبی پاک دے تمام صحابہ اہل حدیث سن۔ علامہ خطیب بغدادی رحمت اللہ علیہ شرف الاصحاب الحدیث وچ انہاں لکھیا کہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت کا دن ہوئے گا تے ساری جماعت اللہ دی عدالت وچ پیش ہون گیاں، ایک جماعت آئے گی جنہاں دے ہاتھ وچ سنہری قندیلاں ہون گیاں، روشن قندیلاں ہون گیاں، چمکدیاں ہوئیاں۔ اللہ مخاطب کر لے گا اس جماعت نو کیویں؟ انتم اصحاب الحدیث، اور تسی اہل حدیث ہو۔ کہن کے نام اللہ ہاں سی اہل حدیثہ۔ اللہ فرمائے گا ادخلوا الجنہ، جاؤ میری جنت وچ داخل ہو جاؤ۔ جدوں بھی میرے نبی دی حدیث پڑھ دے سو، حدیث دے نال میرے پیغمبر تے درود و سلام بھی پڑھ دے سو، درود و سلام دی برکت دی وجہ تو جاؤ بغیر حساب و کتاب دے تانوں جنت وچ داخل کر دیتا جائے۔ علامہ خطیب بغدادی حدیث لے آئے۔ اس واسطے یہ تمام فرقے بعد وچ بنے نے۔ دیوبند نو 100 سال ہو گیا دیوبندی وجود وچ آئے، بریلوی وجود وچ آئے ہندوستان وچ، لیکن اہل سب تو پہلے نبی دے دور وچ، نبی دے صحابہ دے دور وچ کوئی اور جماعت نہیں سی، اگر جماعت سی تو اہل حدیث دی جماعت سی۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے دنیا چ میں اہل حدیث ہاں، دنیا چ میں اہل حدیث ہاں۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے پوچھا تہاڈا مسلک کی ہے؟ شامی فقہ دی کتاب، چوٹی دی کتاب حوالہ میں پیش کرنا ہے، تہاڈا مسلک کی ہے؟ آندے نے اذا سہلا دے صفا ہوا مذہبی، میرا مذہب اہل حدیث ہے۔ کنے آکھیا؟ امام ابو حنیفہ رحمت اللہ، میرا مذہب اہل حدیث ہے، میں تو حدیث تے قرآن نو منن والا ہے۔ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فتوح الغیب وچ لکھ دینے وجعل الکتاب و سنت اماما لکا، وہ آدم دیا پترا میرے مریدہ قرآن تے سنت نو اپنا امام بنا لا، قرآن و سنت نو اپنا امام بنا، تو نجات پا جائیں گے۔ پیر صاحب نے غنیت و طالبین وچ لکھیا کہ اہل حدیث ہی اہل سنت ہے، اہل سنت ہی اہل حدیث ہے۔ ایک ہی جماعت دے دو نام نے، جیڑا اہل حدیث ہے وہی اہل سنت، الگ الگ جماعتاں نہیں۔ اس واسطے اے صراط مستقیم انبیاء دا رستہ، صحابہ دا رستہ، شہداء صدیقین تے نبیاں دا رستہ ہے۔ اللہ کو دعا فرماؤ اللہ سب نو صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ رب نے توحید والی کار چھڈی حد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ او کیڑا کرے اس میرے رب دی برابری، کون کرے اس میرے رب دی برابری، او اکو اللہ کوئی نہیں اس دی برادری۔ اے تائیوں اللہ آکھیا ہے اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ مولا دی تعریف نہ بیان وچ آنیاں، اللہ دی تعریف نہ بیان وچ آنیاں۔